دی کوشش کر۔ بہت اچھے، بہت اچھے۔ بہت اچھا میسج ہے بھائی۔ تینوں چنگے دا بدلہ خدا دیونا ہے، زندگی دوجے توں وارن دی کوشش تے کر۔ ہیرا پھیری تے دھوکھے دی پنڈ چھوڑ دے، عارضی شئیاں آلے گھمنڈ چھوڑ دے۔ مڑ توں کاشف جہاں تے قدر ویکھ لئیں، سچے جذبے ابھارن دی کوشش۔ واہ جی واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ بہت اچھے، بہت اچھے۔ بہت اچھی کوشش۔ کہ میرا بھائیوال دکھ سکھ دا، میری اکھیاں دا رووݨ ویکھ۔ اچھا۔ میرا بھائیوال دکھ سکھ دا، میری اکھیاں دا رووݨ ویکھ۔ اچانک وال چٹے تے ترکل دا نیووݨ ویکھ۔ واہ، اچانک وال۔ کیا بات ہے۔ بھائی واہ۔ واہ، واہ، واہ۔ میرا بھائیوال دکھ سکھ دا، میری اکھیاں دا رووݨ ویکھ۔ اچانک وال چٹے تے ترکل دا نیووݨ ویکھ۔ میں کاشف ہݨ تاں دکھاں دے فسانے دس وی نہ سکدا۔ کدھاں نال سر اپݨے تے رکھ باہیں کھلووݨ ویکھ۔ واہ جی واہ۔ مہربانی سائیں۔ کہ جیہڑی کہیں دے غم وچ رووے ہی نہیں، اس اکھ دا کیہڑا فائدہ ہے؟ اچھا۔ اس اکھ دا کیہڑا فائدہ ہے؟ ہتھوں بلدی پئی مسما چھوڑے، لگے پکھ دا کیہڑا فائدہ ہے؟ ہووے زر تاں کاشف جوڑ کے رکھیے، ایڈی رکھ دا کیہڑا فائدہ ہے؟ جو بھکھے بال گواڈھی سیں جاون، تیرے لکھ دا کیہڑا فائدہ ہے؟ واہ جی واہ، واہ۔ کیا بات ہے۔ بہت، بہت۔ جی۔ اللہ پاک دی نال امداد جے ہووے، سارے ٹھیک نظام ہو ویندے۔ سارے ٹھیک نظام ہو ویندن، سکھ پیر چمیندن قدم قدم تے، دکھ دور تمام ہو ویندن۔ ازمایا کاشف بختاں دے جداں چرچے عام ہو ویندن، ٹکے لگ ویندن سرداریاں دے، بندے ڈھیر غلام ہو ویندن۔ کہ میں منیا تہاڈیاں نظراں وچ بیکار ضرور میں ہوساں، مہر الطاف پروانہ صاحب۔ میں منیا تہاڈیاں نظراں وچ بیکار ضرور میں ہوساں، میں نہ ہوسم ورم بے وسیاں دے بیمار ضرور میں ہوساں۔ پر نہیں کرنے قطعاً ضمیر دے سودے، لاچار ضرور میں ہوساں۔ میں کاشف دولت مند نہ سہی، خوددار ضرور میں ہوساں۔ واہ جی۔ بہت اچھے جی، بہت اچھے۔ کہ جیندی تھڈی ہوئی نیت خراب ہووے گوہر صاحب، بندے اس کے کھٹنا ہوندا ہے۔ جیندی تھڈی ہوئی نیت خراب ہووے، بندے اس کے کھٹنا ہوندا ہے۔ اونوں کے پتہ پانی اولوں دا کیویں لج پچھے جھٹنا ہوندا ہے۔ تے بھائیں کاشف کنجن دا کے فائدہ، پچھاں وت جے ہٹنا ہوندا ہے۔ کھدو وانگ الار کے لگدیاں نوں کہیں دا سیج سٹنا ہوندا ہے۔ واہ جی واہ۔